لگا میں کھچن وچوں۔ یا حی یا قیوم۔ آ، اے ہن سنا، ساریاں نوں شاد تے آباد رکھے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جتھے وسدے ہو، راضی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امتیاز علی سنگی بھائی اج نویں ولاگ نال تہاڈی خدمت چ حاضر ہے تے میں امید کرنا کہ میرے سنگی ساتھی، بھرا، بھیناں، بھائی، بچے سارے راضی خوش ہون گے۔ لو بھئی سجنو، بیلے، دوستو، میں ڈیا ساں اپنے فارم تے کم کرن تے اوہ ویکھ کی کرن ڈیا، اپنی فوٹو آپے سیلفی لین ڈیا، ٹھیک ہے نا؟ تے آہ پودے کڈھ کے ایتھے لائے نیں، آہ ویکھیا کڈے خوبصورت نیں، سوہنے ستھرے۔ آہ وڈیاں گملیاں چ لائے نیں میں، ٹھیک ہے جی۔ تے اج میں بہترین جیہا ولاگ دینا تہانوں۔ جیہڑے گارڈننگ نال پیار کردے ہو، محبت کردے ہو، لائک کردے ہو، شیئر کردے ہو، محبتاں تے سارے کم کری جاندے۔ تے آہ ویکھیا بوٹا، ایہہ بوٹے دی نا، ایہہ آہ پتا توڑنا، کیونکہ اتلا میں نہیں توڑدا، میں مالی ہاں تے مالی نوں نا ایہہ اتلا پتا کروملی دا توڑدیاں آواجاری ہوندی ہے تے لوکی تے ایویں توڑ تاڑ چھڈدے نیں۔ ہائے ہوئے، خوشبوواں، محبتاں، پیار پودے نے میرے نال کیتا ای۔ تے بھلا کی کیتا ہو؟ ایہہ کیتا ای کہ ایہنے مینوں جناب خوشبو بڑی پیاری دتی ہے۔ ایہنوں کہندے لوک انگریز گرین ٹی، تے اسیں پنجابی دے لوک قہوہ کہنے آں، تے اوہ اک ہور لیمن گراس وی لوک ایہنوں کہہ ہڑدے نیں، ٹھیک ہے، ناں ایہدے بڑے نیں۔ تے گل ایہہ کرنی ہے کہ یار، آہ ویکھیا اچا لگا، آہ اچا لگا، آہ ویکھیا ایدھر نوں، آہ ویکھ، ایہہ برابر صحیح لگا، اوہ پرلا وی صحیح لگا، اوہ پرلا وی صحیح لگا۔ تے آہ ویکھ توں ایہہ والا، ایہہ جیہڑا نا اچا لگا، ایہنوں پانی پونی جیہڑا نا ایہہ ٹکنا نہیں تے جڑاں تے ایہدیاں ہولے ہنے ننگیاں ہون ڈئیاں۔ ایہنوں میں کڈھ کے تے لانا، ٹھیک ہے۔ میرے چینل تسی سبسکرائب کر لینا، بیل آئیکن دے بٹن دبانا تے انشاءاللہ معاملہ تہاڈے نال سارے شیئر کراں گا میں۔ ایہہ ڈونگھا لا ہڑیے تے گل وی جاندا، ٹھیک ہے جی۔ ایہنوں ڈونگھا نہیں آ لانا، ٹھیک ہے۔ ایہنوں کڈھ کے تے لانا ہے دوبارہ، صحیح کرنا ایہنوں تے ویکھنے آں بھلا کی بندا ہن میرے نال۔ ایہہ میں تازہ ہی لایا، لائے نوں کوئی 15 کو دن ہوئے نیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لے ہن لگا میں کھچن وچوں، یا حی یا قیوم۔ آ ایہہ ویکھیا، ایہہ نکے گملے چ لایا سی تے ویکھیا جڑاں نویاں مارن ڈیا روٹ، ہلے صحیح طرح چلیا نہیں تے ایہدیاں جڑاں نے ایہنوں پھڑیا نہیں۔ تے تھوڑی جیہی میں مٹی کڈھ لینا ایہدے وچوں، تاکہ میرا ایہہ بوٹا جیہڑا نا، ایہہ آؤن والے وقت چ ٹھیک رہے۔ تے ایس گملے چ مٹی گھٹ ہے، اسیں ایہدے چ پا لینے آں، ٹھیک ہے جی۔ تے کم جیہڑا نا اپنا ریڈی منٹ تے ریڈی گو کر لینا، ٹھیک ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اینا کو کم ہے، ایہہ کھیچل جے میں نہ نا کردا تے ایہہ بوٹے نوں پانی پورا نہیں ہونا تے ایہنے وچارے نے پیلا جیہا تے بھیڑا جیہا پے جانا۔ ہن سنا، ہن سنا، ہن سنا۔ اے لے، ہن کم صحیح ہویا جی۔ ہن ویکھیے تے دوالے پانی وی کھلوئے گا تے ایہدی جان وی بچ جائے گی تے ایہہ خوشحال تے خوش باش رہے گا، کیونکہ پانی پان نوں تھاں رہ گیا، ٹھیک ہے۔ تے جے بھائی سجنو، بیلیو، دوستو، میری گل تہانوں لگی چنگی تے میرے چینل نوں سبسکرائب کر لینا، I D نوں فالو کر لینا، معاملہ سارے جیہڑے نیں اوہناں نوں جناب تسی میرے نال نال رہنا، ٹھیک ہے۔ تے جتھے جتھے رہندے ہو سوہنا جیہا اک لائک دیو، محبت دا اظہار کریو تے انشاءاللہ فیر کسے ویڈیو چ ملاں گے۔ ہن لئیے پانی پا تے میں اجازت چاہنا تہاڈے کولوں۔ اللہ تہانوں ساریاں نوں شاد تے آباد رکھے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جتھے وسدے ہو راضی وسو، خوش وسو تے آباد وسو۔ تے میرے کول جیہڑا علم ہے، میں تہاڈے نال اینا کو شیئر کر سکنا۔ پانی لیا بھئی پا، تے پانی فیر ڈیکنا تھوڑا جیہا، کیونکہ ایہہ گملا وڈا، ایہنوں پانی نوں تھوڑا جیہا ڈیک لینا۔ آہ ویکھا پانی پین ڈیا ایہہ، آہ ویکھ بھمبیریاں جیہیاں بن ڈئیاں، پانی پین ڈیا، ایہنوں ڈیک لینا کہ ایہدیاں جڑاں تک توڑ تک پانی پہنچ جائے۔ تے گل تہانوں صحیح دساں، ایہہ ہے ویڈیو ساڈی نومبر دے دناں دی، تے نومبر دے دناں چ ٹھنڈ اتردی ہوندی ہے، تے اینا وی نہیں کرنا کہ درب درب روز ہی پانی پائی جانا۔ ویکھا ہن ایہنے پانی پی لیا، تے فیر ایہنوں ایتھے گلاں کردیاں کردیاں فیر پانی پا لینے آں۔ ایہہ لو۔ تے ہن ایہنوں کل نہیں پانا تے پرسوں وی نہیں پانا، اینا وی پانی نہیں پا دینا کہ مٹی ٹھنڈی ہوئی کر چھڑیے تے نویں جڑ باہر نکلے ہی نہ۔ ٹھیک ہے جی، لو فیر دعاواں چ یاد رکھیو، اپنا تے اپنے پیاریاں دا خیال رکھیو۔ تے امتیاز علی سنگی نوں ملن واسطے سبسکرائب کر لو تے ٹلی دے بٹن دبا لو۔ انشاءاللہ دوبارہ ملاقات ہوئے گی، اونی دیر تک دو فیر اجازت۔ اللہ تہانوں شاد رکھے تے آباد رکھے۔ السلام علیکم۔